محبت نال صلوات پڑھو۔ گناہیں دی مغفرت واسطے باواز بلند صلوات۔ اپنے اپنے مرحومین دی بخشش، بالخصوص میرے بھائی دے مرحومین دی بخشش او بلندی درجات دی خاطر باواز بلند صلوات۔ ماشاءاللہ سیدوں دی حیثیت نال دعا کرنا، مالک این ویلے تھارا ٹرایا قبول فرماوے۔ مالک اے پھوڑی اے صفحے ازا اپنی بارگاہ دے وچ قبول و مقبول فرماوے۔ میں حقیر گناہگار دی ڈیوٹی آج یہ انکساری اپنی بارگاہ قبول و مقبول فرماوے۔ مجلس دے وچ جڑے مومن تنگ دستن، مالک انہاں کو وسیع تو وسیع رزق حلال عطا فرماوے۔ جڑے بیمارن صدقہ ہی ویلے دا، مالک صحت کاملہ و عاجلہ عطا فرماوے۔ بھائی غلام رضا میرے ذمہ ڈیوٹی لائیے، انہاں دی والدہ دی طبیعت خراب ہے، مالک این ویلے دا 7ویں دی رات دا انہاں کو جلد صحت یاب فرماوے۔ باقی جو مومن میرے لائق جو دعائیں لائیں، مالک قبول و مقبول فرماوے۔ جڑے مومن بے اولادن تے حسرت رکھ دن، پینگے اللہ دے صدقہ مالک فرزند علیم عطا فرماوے۔ مالک تھا کو کہیں دا محتاج نہ کرے۔ وڈی دعائے اے ذکر تھوڑی تے ساری بخشش دا ذریعہ بنے۔ دعائیں دی قبولیت دی خاطر ایک دفعہ صلوات پڑھو۔ جے ناراض نہ تھی وہ تے جڑے انتے بھائی بیٹھن تے تھوڑے سے سامنے میری اکھیں دے سامنے آ باسن جو مجلس دا ماحول بنا ویسی بہت تعداد ہے۔ آج حسن امیر دے یتیم دی سے جاونی ہے۔ مولا تھارا ٹرایا قبول فرماوے۔ حسن امیر دا بچڑا امیر قاسم، مالک تھا کو کہیں دا محتاج نہ کرے۔ جڑا این ویلے اس حالت دے وچ پرسے دے وچ آیا بیٹھے۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کرنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی نسألک زیادتاً فی العلم وبرکتاً فی الرزق وصحتاً فی الجسم وطولاً فی الحیاة ونوراً فی القلب وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت ونجاة من النار ودخولا في الجنة۔ اللهم لا تجعل مصيبتنا في ديننا بحق دم المظلوم۔
میں ہوں بن رہے دی غربت پڑھدا تے جائیں خون دی میں دی لائی جڑا ہی ویلے رات کو حسن دے یتیم دی میں دی تے بیٹا بسم اللہ تے جن دی لاش انوکھے ہائیو رنگ دے وچ شارے توان اٹھائے بھائی حسرت رساں چاہ تے دین دی ماں پوچھیا میرا قاسم کن گئے شاہ گنڈڑی کھول دکھائی بی بی مو قاسم دا چمان لگی تصویر نظر نہ جی بسم اللہ لکھ دفعہ کھاں بھائی میں نو کراں او جندی ماں پوچھیا میرا بنرا کن گئے رومن آئیو یار جندی ماں پوچھیا میرا قاسم کن گئے شاہ گنڈڑی کھول دکھائی بی بی مو قاسم دا چمان لگی یہ غربت ہے تصویر نظر نہ جی بسم اللہ تصویر نظر نہ ماں کو شکل نظر ہی نہیں آئی بسم اللہ مولا فری مکان قبول کرے جتنے آ گئے وے میں کوشش کرے ساں اپنے بزرگاں دے انداز دے وچ جی میں وہ ترتیب دسا گئے اس ترتیب دے وچ میں حسن دے یتیم دی غربت بیان کرے ساں بسم اللہ بابا بسم اللہ ڈامی دی رات بڑی اوکھی رات بسم اللہ حسین مظلوم دی منگی ہوئی رات کچھ مومن ہے کیتی ہے کچھ سوچوں دے بین دساواں کیڑی رات بھین تے بھرا دی چھیکڑی رات صدقے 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 لکھ دفعہ کھاں کوشش کریں دا بھین تے بھرا دی چھیکڑی رات میں دسنا چاہنا اس علاقے دے شریف عزدارو تو ہاڈے تے میرے امام اس رات کو 4 حصہ تقسیم کیتا ہے پہلا حصہ اللہ دی عبادت اچ گزارس دوجا حصہ اصحاب اچ گزارس تریجا حصہ چاچا کنان دا راہ ڈٹھاس صدقے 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 کنان کو اپنے ہتھاں دے نال ٹورس میں بات سمجھا کے دسنا چاہتا کنان دا راہ ڈٹھاس کنان کو ٹورس چوتھا حصہ چاچا میرے امام خیمہ دا چکر لایا ہے اکبر دے بابے کو تقدیر بھین دے خیمہ دے نالوں گزارا ہے کیا ڈٹھا ہے علی دی دھی جوڑی کو اپنی جھولی چ بلائی بیٹھی ہے سجے جاں زانو تے اونے کھبے زانو تے محمد ہے رون دی بیٹھی علی دی دھی تے رو کیا دی بیٹھی اونو محمد میں کو 9 لاکھ دے وچ کوئی نہ دسے جو آلیہ دی نسل وفا نہیں کیتی صدقے صدقے بسم اللہ میں کو کوئی نہ آکھے جو بھراد مشن دے وچ آلیہ دی نسل وفا نہیں کیتی میری سین دے لالا آکھے اماں اساں وفا کرے سوں سا کو کھیر بخش بی بی آدھی اون والے بخشے ساں جیڑے ویلے تھوڑیاں لاشاں دیکھ ساں اماں مامے دی جگیر ہے 12 مربع میل اگر اساں 12 مربع میل دے بارو لاویں وات دا کھیر بخش چھوڑے سے صدقے صدقے جڑ دیو اگر اساں بارو لاؤں وات دا بخشے سے نام اگلا خیمہ بھائی جان حسین کو تقدیر بھیوا بھر جائی دے خیمہ دے نالوں گزارا ہے حسین کیا ڈٹھا ہے قاسم دی مائے اپنے بنرے پتر دا سر جھولج پائی بیٹھیے تے رو کے آدھی بیٹھیے قاسم کل کیڑا دہاڑے
قاسم آکے اماں کل ڈامی دا دیں ہے بی بی آدھی ہے نہیں قاسم اماں کل جمعہ دا دیں ہے بی بی آدھی ہے نہیں قاسم قاسم میں دساں کل کیڑا دیں ہے کل او دیں ہے جہندے مصیبتاں دے بدل تیرے چاچے دے اتے گرج سن بسم اللہ مصیبتاں دے بدل تیرے چاچے دے اتے گرج سن قاسم اجاں اکبر اپنی ماں دی جھولی چوے میں تیری لاش دیکھاں قاسم آدھے اماں کھیر بخش بی بی آدھی ہے اون ویلے بخشے ساں جڑے ویلے تیری لاش دیکھ ساں قاسم آدھے اماں خوش نصیب و ماما حسین جنہ دے بچنا دیاں لاشاں سین میری لاش ناسی میری گنڈڑی بنی جاسیا قاسم آدھے اماں میں میدان ویسا تک قاسم ہوسا جڑا میں ولسا تا تقسیم ہوسا اماں تے کو پتہ نہ لگ سی میں بچڑے دے سراندو بیٹھیاں یا پیواندو بیٹھیاں بسم اللہ مولا تیری مکان قبول کرے ہن میری سین رون دیئے قاسم آدھے اماں رون دی کیوں ہے آدھی اماں کو کوئی درد روائے قاسم آدھے اماں کیڑا درد روائے بچڑے تو دیکھ کے آدھی اماں تیری دی قسمت وجہ تقدیر میں حال لکھ دے جی بسم اللہ مولا تیرا ماتم قبول کرے مولا تیرا ماتم قبول کرے اماں تیری دی قسمت وجہ تقدیر میں حال لکھ دے اور تے کو چھوٹے سن وچ وقت پیا ودی اولگ دی ہک دی مرنا ویسے جڑا گلا وین کیتا ہے بی بی آدیا میرا بچڑان جوان تھی آئے تے واہ مرضی خالق دی او تیرے سیرے دیکھانا او کیتے قاسم ماسک ویسی جی بسم اللہ لکھ دفعہ کا میں لکھ دفعہ کا بابا ماں تیری دی قسمت وچ تقدیر میں حال لکھ دی او تے کو چھوٹے سن وچ وقت پیا ودی اولگ دی ہک دی میرا بچڑان جوان تھی آئے تے واہ مرضی خالق دی او تیرے سیرے دیکھان جی بسم اللہ واہ سونے مکان بسم اللہ جی بسم اللہ کر رہا ماں تیری دی قسم حسرت جو ہے ماں تیری دی قسمت وچ تقدیر میں حال لکھ دی میں کو چھوٹے سانا وچ وقت پیا ودی اولگ دی ہک دی تے میرا بچڑان جوان تھی آئے تے واہ مرضی جی بسم اللہ مولا تیری مکان قبول کرے سونے سواگ صدق تھی وہاں ہون تسا رو پائیو تسا عزداری وے تھوڑا دل موم دے تسا رو پائیو میں کو دساؤ جیڑا درد سندہ کھڑائیو نر نہ اسی راجر نہیں حسین اتا آیا ہے جتا بھین دا خیمہ آئی بھین دے خیمہ چاہ کے آدھے آلیا آج میں غریب تھی گیا بی بی آدھیا حسین غریب کیوں سڑیندہ ودائیں آدھے میرا دل ہے میری حسرت ہے میں اپنے یتیم بھتری جیدی شادی کراں بی بی آدھیا جے شادی کریں دیں دوات روندہ کیوں ہے سیدہ دے ارمان آج میرا پہلا بخت ہویا اور کوئی جانج آندھی دے گیا کوئی جانج مہندی دے گیا جی بسم اللہ لکھ دفعہ آکھاں بھین کول چاچایا کھڑے آدھے میرے تے غربت آ گئی ہے ان میں کچھ سو کوئی عام بھین آئی او بھی تو للا مرائی آدھی بھائیوال بھین آئی بی بی آدھی حسین پریشان نہ تھی میں جو کھڑیاں بھین جو حاضری بھی سیادہ دے میں کیا کراں بی بی آدھی تو ٹیم پریشان نہ تھی تھے تے پترے تے سامان دی ذمہ واری میں چیندیاں
ہن بندہ کیڑا سمجھے سی تے کیڑا نہ سمجھے سی بی بی آدھی ہے وری میں دیندیاں لاواں دے کپڑے میں دیندیاں داج میں دیندیاں زیور میں دیندیاں جیڑی اگلی گل کیتی ہے کربلا دی زمین ہل گئی ہے بی بی آدھی ہے سونے چاندی دے کھٹ پہ تدی کے رلے میرے رلے چپے سی او ازا پھوپی بطری جی شام ونجنا ہے او میں تیری شام دی پردے دار بہنا جی بسم اللہ میں لکھ دفعہ کھاں او میں شام ونجنا ہے میں تیری شام دی کہہ دن بہنا حسین پریشان نہ تھی میں ذمہواری چاہنیاں ہن میرا امام ونجن لگ گئے میری سینہ دیا حسین میرے تے بھی غربت ہے سیدہ دے بھین تیرے تے کیا غربت ہے آدھی ہے باقی سارے سگن میں کرے ساں باقی جیڑے حسین حسن دے یتیم دی مہندی سننا ہے بیٹھے وے آج سگن میں پورے کرے ساں زندگی دا کوئی پتہ کونے کہیں عزادار دی آخری مجلس ہوئے میری آخری مجلس ہوئے بی بی آدھی حسین سگنا دے وچوں ہک مہندی ہوندی ہے بی بی آدھی حسین مہندی تلاب پوسی پر پانی کتھو گھنا ماں آدھی حسین مہندی تلاب پوسی پر بھین کولو پانی کوئی نہیں مہندی جائیں سلامنی میں مہندی گھنا ہو بسم اللہ لکھ دفعہ آکھا بسم اللہ کران لکھ دفعہ آکھا بھین کیا کھائے میرے لئے پاسے توجہ رکھائے تری مکان تھی ویسی بھین آدھی پیا حسین مہندی تہے پر پانی کوئی نہیں سیدہ دے بھین کوئی چارہ لگ دئی تلا ان جی بزرگ ذاکرین پڑھ دے ہوں دے آئین اوہی میں پڑھ دے ہوں دے آئین جنا حسین کہ بھین میں غریباں کوئی چارہ لا او پڑھ دے ہوں دے نا جو وانج بیٹھی ایک خیمہ وچ بی بی جوڑ کے شکا لنے مانی اجا آکھن لگیے ڈوئیں اکھیاں کو بی بی آلیا درد رنجانی روندی بیٹھی ہے رو کے آدھی بیٹھی ہے لاگن گورا وس پو میں کو آج بھی تھوڑی دائے جی لکھ دفعہ کا لاگن گورا وس پو میں کو آج بھی تھوڑی دائے پانیوں مہندی قاسم بسم اللہ لکھ دفعہ کا مہندی آ گئی ہے اے بھینی مہندی بھیجی ہے میں کچھ سو کربلا مہندی مل گئی ہے مہندی تے پر پانی کوئی نہیں اے غربت دی نشانی ہے کربلا دے وچ پانی کوئی نہیں تائیں واسطے رو کے آدھی بیٹیاں لاگن گورا وس پو میں کو آج بھی تھوڑی دائے پانی کیوں جو مہندی قاسم جی بسم اللہ لکھ دفعہ اجو وان بیٹھی ایک خیمہ وچ بی بی جوڑ کے شکا لنے مانی اجو آکھن لگیے ڈوئیں اکھیاں کو بی بی آلیا درد رنجانی کیا کھاسی اجو لاگن گورا وس پو میں کو آج بھی تھوڑی دائے پانی جی بسم اللہ ہوگی میرے حصے دی مکان بسم اللہ لکھ دفعہ کا پوری مجلس پڑھ ساں سونے آنسو آ گئے کیونکہ میرے بھائی میں کو حکم کیتا ہے جو سیجی آمنی ہے سگن دکھاونے اے میں بزرگاں دی ذاکری پڑھیے ہون میں سیج دے سگن کرنے مولا روندی اکھیاں نال میں دعا منگدا پیاں جیڑے بھی عزادار جتنی مکان دیتی ہے جیڑے کربلا نوے گئے شالا بھین تے بھیرا دا محرم ایک دفعہ کربلا وان کے دیکھو چاچا آج بھی ڈامی دی رات حسن دے یتیم دی مہندی آن دیئے آج بھی حسن دے یتیم دی سیج آن دیئے چاچا رات لے پتہ لگ دے جو بادشاہ دی شادی ہے بسم اللہ مولا مکان قبول کری راتی پتہ لگ دے جو کہیں بادشاہ دی جانج پائی آن دیئے جیڑے ویلے دھمی تھین دیئے نا ہی میں لگ دے لوٹ پہ گئی ہے
بسم اللہ بسم اللہ، مولا تیری مکان قبول کر، اجرک من اللہ، لکھ دفعہ جو لٹ پہ گئی ہے۔ میں اگے بھی آکھا ہے حسن امیر باد دے وچے جن دی اج غربت پڑھ دے پائے ہیں، ایک امیر قاسم پہلے، امیر پہلے قاسم باد دے وچے پوچھا گیا جو حسن باپ آئی امیر باد دے وچے اے بچڑے امیر پہلے کیوں ہیں؟ آل اللہ مقام ہو درجات بلند ہوئے زیدی صاحب ہو رہے دے او پڑھ دے ہوں دے ہیں ولادت علی رات تو گھن کے 8ویں دی رات تک قاسم کداں آپ نہیں کھادا ماں کھویں دی آئی۔ صدقے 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 تھیوا لکھ دفعہ کا قاسم کداں آپ نہیں کھادا ماں کھویں دی آئی۔ جیسا کربلا دے جتنے بھی شہید ہیں، اکبر دا قاتل حسین اکبر دے قاتل کو بد دعا کی تھی ہے، ذاکرہ کل سن دے رہاں دے حسین اکبر دے قاتل کو چاچا بد دعا کی تھی ہے پر مارا نہیں۔ وحید قاسم او شہید ہے جہاں دے قاتل کو حسین گول کے مارا ہے، 9 لاکھ دے وچ گول کے مارا سا آقا سیتا ہے میرے قاسم کو شہید کیتا ہے۔ اے امڑے چلائے ہیں یہاں کہ اکبر دے قاتل کو کچھ نہیں بھی آکھا، میں کو کیوں مرین ہے اکبر دا بابا، میں کو کیوں مرین ہے؟ میرے امام رو کے آدھے کمینہ ہک گھر برباد کیتا ہی تائیں میرے 2 گھر برباد کیتے جنہاں دا قاسم تو رہے میری دھی گنڈڑی رکھی بیٹھی ہے آدھی قاسم دسا میں کن ونجنا ہے۔ واہ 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 سونے آنسوان دے پین میرے حصے دی مکان تھی دی پئی ہے۔ بسم اللہ مولا تیری مکان قبول کرے۔ جتنے بھی چاچا شہید ہیں کربلا ونجو نا ہر کہیں دی قبر ہے، قاسم وید شہید ہے جن دی قبر کونے۔ آج ونجو تساں کربلا اتھا ون کے دیکھو مقام علی اصغر ہے جتا حسین اپنے پیاسے بچڑے کو چاہ گیا ہا، مقام علی اکبر ہے جتا حسین دے سونے بچڑے کو برچھی لگی آئی، مقام غازی ہے جتا غازی پانی بھران گیا ہائی۔ اللہ تھا کو ساریاں زیارتاں کراوے وان کے دیکھ سو کہیں جھاتے مقام قاسم کونے۔ اس تو وری غربت میں کیا دساں کہیں جھاتے مقام قاسم کونے۔ مومن پوچھا جو مقام قاسم کیوں کونے باقی سارے مقام ہیں؟ چاچا تیری روندیوں اکھیں دی قسم ہے کربلا دے وچ اکبر کو صرف ہک قاتل مارے۔ بسم اللہ کرام قاسم او شہید ہے جے کو ہر کہیں مارے۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ قاسم وید شہید ہے جے کو کربلا دے وچ 9 لاکھ مارانا لہا ہے۔ میرے امام دی کوشش آئی میرا اے بچڑا میرا قاسم میدان نہ ونجے جو میرے بھرا دی آخری نشانی ہے۔ ایڈے مجلسی چاہے بیٹھو انشاءاللہ آج مہرے مکان مل سی اللہ دے حکم نال۔ کوشش آئی میرا قاسم نہ ونجے، قاسم وات چاچے دے گوں آ ونجے آ۔ بزرگ ذاکرین پڑھ دے ہوں دے ہیں جڑے ویلے قاسم وات آوے آنا تے روے ہاں تے رو کیا شاہ فرمایا میرا قاسم بچڑا شالا تو تاں جیویں جگ تے چاچا تیڈا جیندہ ودے صرف تائیں بچڑے دی تاڑ تے۔ سیدہ دے میں کو ویر حسن آ یاد ویندے جران دید پوندی تیری پاگ تے ہن کیویں اجازت موت دی دیواں تیری ماں دے آنکھیں لگ کے۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ لکھ دفعہ کان کیویں اجازت موت دی دیواں تیری ماں دے آنکھیں لگ کے۔ قاسم ڈٹھا ہے جو میری ایڈی وری سفارش نہیں منی حسین ماں آنکھ ہے میں کچھ آچے میدان نہیں ونیا دیتا۔ ہن قاسم پریشان کھڑا آئی ماں کول آئیے آدھی قاسم گھبران نہیں میں تیری ماں ہاں میں کو تیرے باپ دی وصیت یاد ہے میں کو تیرا باپ آ کے گیا ہے اگر کربلا دے وچ میرے بچڑے دی کوئی نہ منے وقت اے خط کھول کے دکھاویں جے کو تویز آدھن
جیڑا قاسم دے کول آئی. ہن قاسم چاچے دے کول آیا کھڑے آن کے چاچے کو تویز دتس. اس علاقے دے شریف عزادارو وڈے بھیرا دا احترام کریں دے ہوئے حسین خط دی تحریراں اکھیں دے نال لائیں تے رو کے فرمیندن حسن اگر تیری خط دیاں تحریراں میری اکھیں نال نہ لگ دیاں تا اکبر تو بعد میں کو دسدا کچھ نہیں. صدقے اکبر تو بعد میں کو دسدا کچھ نہیں. میرا مسلمانہ بہوں وڈا نقصان کیتا ہے. چاچا حسین خط کھولے خط دی پہلی سطر تے لکھا ہوئی آئی اکبر دا بابا میرے بچڑے کو لازے واسطے بنرا بناویں بھاویں ہک لازے دا بناویں پر بنرا بناویں. ہر علاقے دا چاچا اپنا دستور ہوندہ ہے. ہر جہاں شادیاں تھندیاں راندیاں جیڑی جہاں تے بھی شادی تھی وے اے میرا زندگی دا تجربہ ہے. میں جوانا میں ڈٹھی کھڑا جتھاں بھی شادی ہوئے دولے کو عزت دیتی ویندی ہے. عوام واسطے کھانا بعد ہی تے لگ دے سب تو پہلے آ کے دولے دی میز دے ہوتے کھانا سجینے کھانا کھاسی سب تو پہلے دولا کائنات عالم دا پہلا دولا ہے جڑا اپنی شادی تے بھی بھوک ہے. واہ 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 مولا تیری مکان قبول کرے. اے ماتم قبول ہوئے سینے تے جڑا ماتم دے کائنات عالم دا پہلا بن رہے جیڑا اپنی شادی تے بھوک ہے. چاچا کائنات عالم دی پہلی بن رہی ہے جیڑی اپنی شادی تے پیاسی ہے. ہائے غربت. بسم اللہ. سید آدھے حسین وڈے بھیرا دا چھوٹے بھیرا دو پیغام عرب دے وڈے تاجر لوگ دے دھیان جو حسن امیر کتنے ہیں انہاں کو میری امارت دا اندازہ تنہ لگیا جدہ میں اپنے بچڑے دی شادی کراں. ہاں میری حسرت آئی میرے بچڑے دی شادی کریں. دوجی گال لکھی ہوئی ہے اکبر دا بابا میرے بچڑے کو قبر دی جھا دے میں. کچھ مومن سمجھ گئے میں ہونے بھی آکے وید شہید قاسم میں جن دی قبر کوئی نہیں. کیا لکھا ہوئے ہے قبر دی جھا دے میں. نوٹ جڑی گل لکھی ہوئی ہے کربلا دی زمین ہل گئی ہے حسین دی ڈھا نکل گئی ہے. نوٹ تے لکھا ہے اکبر دا بابا تیرے سونے بچڑے دی جاگیر چوں اگر قبر دی جھا نہ ملے تے دسیں میرا بچڑا کٹھا تھی سمسی. ماں گنڈڑی رکھ کے ٹور ویسی بس اتنی اجازت دے میں چاہ جو ماں گنڈڑی رکھے چاہ. بسم اللہ لکھ دفعہ کھاں لکھ دفعہ بسم اللہ. تریجی گل میرے بچڑے کو جنگ دی اجازت دے میں. ہون وڈے بھیرا دا حکم آئی حسین چپ کر گئے. سیدہ دے سارے جو ویندے پائے ہو میں کو کون سوار کرے سی. اجازت مل گئی جناب. میرے امام آکھے قاسم ون اپنی ماں کو آگتے کو تیار کراوے جنہ دی توجہ مجلس سالے پاسے ہے جیڑی ماں آدھی پئی آئی جو تو سب تو پہلے میدان ونے. ہون میرے امام آکھے ون ماں کو دسا جو تے کو تیاری کراوے. قاسم ماں دے کول آئے قاسم دے اماں اجازت مل گئی ہے. بی بی آدھی قاسم اگر اجازت مل گئی ہے تو وقت میں دو کیوں آئیں. بی بی آدھی قاسم انہیں کیوں نہ گیا جن تے اکبر گیا ہے. قاسم آدھے اماں میری مجبوری ہے میں کچھ چاچے بھیج. بی بی آدھی قاسم بھاویں اجڑ گئیاں پر پانچ ماما دی رشتہ دار امیر المومنین دنو حسن دی بیوہ حسین دی بھرجائی سجاد دی چاچی باکر تو گھن کے بار میں تک ساران دی ماں سمجھ گئیاں جو چاچے بھیجائی جو چاچے جائی کل حق مار بخشوا. قاسم دے اماں میں کن شرام دیئے قاسم دے اماں میں تاج تین بھی سامنے نہ آیا
مار مار ہاتھ سینے تے جڑا قاسم دی غربت تے روون آیا کھڑے قاسم آدھے اماں میں تا آج تئیں بھی سامنے نہ آیا بی بی آدھے قاسم گھبرا نہیں میرے نالا پر خیال کریں ان دے سامنے نام میں ون کے پہلے مکان دے سا متا تے کو دیکھے اکبر کو یاد کریں دی بیٹھیے متا مر نہ ون ہن قاسم دے نال میری سین ٹر پئیے حجرہ اور اسی دے دروازے تے آئیے آن کے کیا ڈٹھے اندرو وین پہ آن دیا نا آئیو سادہ اکبر جوان میری سین اندر رنگی ہے آدھی دکھیا تھوڑا وڈا نقصان ہویا ہے تھوڑا بہن وڈا نقصان ہویا ہے آدھی چاچی انصاف نہ لزا جیندے اکبر جائے برا ٹور بنے نو بھینی کیویں جیندیاں ہیں اونا بھینی دا جیون کوڑوں دے جنہ دے اکبر جائے برا ٹور بنے جی بسم اللہ لکھ دفعہ کھا بی بی آدھی قاسم جی بسم اللہ لکھ دفعہ کھا اپنے سیرے لکا میں قاسم ماں دی کانڈالے پاسو کھڑے بی بی آدھی دکھیا بھامیں تھوڑا وڈا نقصان تھی پر ہیں تا سخے ڈاڑی دے پوتری تو ہوں دی پوتری ہیں جن قاتل کو شربت پلایا این ویلے اگر کوئی سوالیاں وے او کو خالی تناولے سے آدھی چاچی بھامیں اجڑ گئی ہیں میں خالی نولے سا بی بی آدھی نولے سے تو میری کانڈالے پاسے دے قاسم روندہ کھڑائے آدھی اماں پوچھ دے لٹی میں روندائی کیوں کھڑائے بی بی آدھی موت دی اجازت منگانا ہے بی بی آدھی ڈتی بیٹھیاں آدھی حق مار بخشاونا ہے بی بی آدھی ڈتی بیٹھیاں ہون میری سین اٹھن لگی آدھی اماں میں تیریاں دو منیاں ہون میری ہک منوا بی بی آدھی کیڑی منوا آدھی اپنے بچڑے دے ہاتھ ہاتھ رکھ کے پوچھ دے میں کن ونجنا ہے او جیندہ نہ کوئی پیکا رائے ونجے نہ کوئی ساورا راوے او دردہ ماریاں کن ویندیاں جی بسم اللہ لکھ دفعہ کا ہزار دفعہ کا پوچھ دے میں کن ونجنا ہے کربلا دے جتنے شہید کوئی انج لت سامنے لت ہے قاسم وے شہید جڑا آدھ انج لت آدھ انج لت ہے بھامیں جو کھلت ہے امت کو آیا نہیں آیا وقت گھوڑے بھجا چھوڑین سنبا دے تلے آدھا ودے یتیم نواز او یتیم سمجھ گئے یو منات غریب تے لاوان او تے کو واسطے اکبر او اصغر دا میری تات الحنات ولاوان آدھے چاچا کدائی نہ سڈا میرے پھاس گئے پیر او میرے پھاس گئے پیر رکاب دے وچ جی بسم اللہ لکھ دفعہ کھان حسین میدان دے وچ آئے آکے کیا ڈٹھے جو بھتریجہ تقسیم ہو گیا حسین ٹکڑے چیندہ ودے چاہ کے گنڈڑی بنائیس ہن حسین آکے میں مادو کی میں گن ویسا حسین گنڈڑی چیان دے درجات بلاندو ان سائن جعفر الزمان دے او اپنی کتاب دے لکھ دین کربلا دیاں نو ماوان جائیں اپنے بچنا دیاں جانگ درد کھڑ کے ڈٹھیاں ہر ماں کھڑ دیا جاندہ جوان ویندہ آئی بھائیاں ماں ماں دے موں دو دیکھے نا جیڑے ویلے ماں دا موں لہ ونجے آ پتہ لگ دائی جو اندہ جوان لہ گیا ہے جیڑے ویلے میری سین دا موں لت ہے سارا کو پتہ لگ گیا جو قاسم لہ گیا ہے لاندی جاتے اڈٹھا سی قاسم میری سین ٹور پئیے جناب فضا اگاں بات کیا دیئے سین کن پئی ویندی ہیں آدھی میرے بچڑے وفا نہیں کیتی آدھی سین وفا کیویں نہیں کیتی آدھی اگر اکبر کو چاہے آئی تا میرا قاسم ہوندے کول وزنی تا کوئی نہیں میرے امام آکے ماں دے گو گنڈڑی رکھیے آدھی تیرے قاسم بچڑے دے ٹکڑین میری سین ہک ٹکڑا چین دیئے چوم دیئے وات رکھ چھڑین دیئے سیادہ دے کیا بیٹھی کریں دیئے آدھی بیٹھی بارگ گلیں دیا چہرے دے مو پتر دا چوم دی حامی
او میں کو نہیں لبدا ہاتھ گانے والا ایڈا ظلم کما جی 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 بسم اللہ او بیٹھی بار گگلیں دیا چہرے دے منہ پتر دا چم دیا میں کو نہیں لبدا جی بسم اللہ لکھ دفعہ گھناؤ بھئی سیج میرے شہزادے دی صدقے تھی ماں دی حسرات آئی بچڑا قربانی لے آیا ہے ہن میرے امام آکھے ونیو میری دھی کو ساڑاؤ آکے وارث دی لاش تے آکے وین کرے سین فضا خیمہ دے وچ آئیے تے آکاس بابا سریندہ پہ آئیے آکے وارث دی لاش تے وین کر ماں تو دیکھ کیا دی اماں میں کو دسا وین کریندے کی وین جیڑا ہی ویلے رات کو رومن آیا بیٹھے میں دسنا چاہنا وارث دی لاش تے آئیے ہک ٹکڑا چین دیئے رکھ چھوڑیں دیئے وات دے چین دیئے وات رکھ چھوڑیں دیئے تے رو کیا دی بیٹھیے اٹھی جاگ ویسے ریاں والے آ کوئی خیر دی خبر سناویں ہاں تیرے سیرے خاک چرل گئے ہیں تونے گانا واپس دیویں ہاں بسم اللہ لکھ دفعہ کھاں یتیم دی سے جا گئی ہے بہ ونجائے نیاز حسین بہ ونجائے وقت زیارت کر گنائے بہ ونجائے محلے وین کرنے صدقے تھی وہاں اے سے جا گئی ہے ہن میرا تھوالے تے سوال ہے میں ڈٹھائے جنہ دیاں شادیاں تھی ویندیاں وہ اپنے سیرے سنبھال کے رکھ دین قاسم دی وارث دی لاش تے آکے آدھی بیٹھی ہے تیرے سیرے خاک چرل گئے ہیں تونے گانا واپس دیویں ہاں تیرے سیرے خاک چرل گئے ہیں تونے گانا واپس اے حسرات بانیاں دی بسم اللہ کراں تیرے سیرے خاک چرل گئے ہیں تونے گانا واپس دیویں جی بسم اللہ لکھ دفعہ کھاں میں بسم اللہ کراں بی بی آدھی قاسم جہاں تے کو مارے انہاں دی دشمنی تیرے نال نہیں انہاں دی دشمنی میرے بابے دے نال آئی جیڑا وین کی تے کربلا دی نگری حل گئی ہے او جیڑا ساری وجہ تو مارے آنے اس ظلم دی معافی منگ دی ہاں او میری قسمت میں مستور جو ہاں دس میں کیا ہون کر سکتی کر ماتم کر مات لکھ دفعہ کہاں بسم اللہ کراں او جیڑا ساری وجہ تو مارے آنے اس ظلم دی معافی منگ دی ہاں میری قسمت میں مستور جو ہاں دس میں کیا کر سکتی جی بسم اللہ لکھ دفعہ کھاں قاسم کوئی جواب نہیں دیتا اگلا وین میں دسنا چاہتا کہندہ وینے اے جناب حسن دی دھیے لکھ دفعہ کھاں جناب سجاد حرم اس گانے علی دی سکی بہنے سین جعفر الزمان لکھ دینے ایڈا ماتم کیتا سی جو چہرے دا رنگ تبدیل تھی گئی بن ریا دیے بین لٹی میاں ماتم تو کیوں کریں دی بی بی آدھی ہے بھین میں کو کوئی غربت رو آیا ہے آگے کیڑی غربت رو آیا ہے او تیرے ویر دی نسل چون لکھتی سن میرے ویر دی نسل تا ماتمد او تیرے ویر دی نسل چون لکھتی سن میرے ویر دی نسل تا مک گئی ہے اکولا دا دیکھ کے گھوڑے تو اندی مادی کمر تا جھک گئی ہے اوئی کولا دا جی بسم اللہ وین بلند ہو گئے جی چاچا بسم اللہ لکھ دفعہ کھاں او تیرے ویر دی نسل چون لکھتی سن میرے ویر دی نسل تا مک گئی ہے اکولا دا دیکھ کے گھوڑے تو اندی مادی کمر تا جھک گئی ہون تیں جائے ماتم نے کیتا وینو کریں دا سارے ماتم کرے سو
بنری وین کیتا بھین وین کیتا قاسم کوئی جواب نہیں دیتا اگلا بنریو جا وین کیتا ہے جو قاسم دے ہر ٹکڑے لبائے کا کھائے بنرے تو دیکھ کے آدھی بیٹھی ہے تو امیر دا پترے جاگتا سی تے کو ملن غریب دی دھی آئی ہے تو امیر دا پترے جاگتا سی تے کو ملن غریب دی دھی آئی میرے پہ کے ساورے مارے گئے تے کو ملن بھیراواں موئی آئی میرے پہ کے ساورے مارے گئے تے کو ملن بھیراواں مو جی بسم اللہ کران جی چاچا بسم اللہ جی میں بسم اللہ کرا میں لگ دفعہ آگا رون دی بیٹھی ہے تو رو کے آدھی بیٹھی ہے تو امیر دا پترے جاگتا سی تے کو ملن غریب دی دھی آئی ہے میرے پہ کے ساورے مارے گئے جی بسم اللہ لگ دفعہ کھاں جڑے ویلے میری سینہ کہے میرے پہ کے ساورے مارے گئے اوہلے قاسم کو آکاس دس میں کن ونجنا ہے اوہلے قاسم دی لاش تڑپیے تے رو کے آدھائے تین رولنا ہے وچ بازاران دے جھٹ صبر دے نال لنگا چھوڑے جڈا پتھر لگن بازاران وچ میری ماں کو بچوا چھو جی بسم اللہ لک دفعہ کا ہزار دفعہ کا بسم اللہ تے رولنا ہے وچ بازاراں دے جھٹ صبر دے نال لنگا چھوڑے او جڈا پتھر لگن بازاراں وچ میری امڑی کو بچوا چھوڑے بسم اللہ ماتم حسین ماتم قاسم